بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ پنجابی دی گل ہوئے تے کبڈی دی گل نہ ہوئے، ایہہ ہو نہیں سکدا۔ اج اسیں گل کراں گے کبڈی دے بارے چ، تے کبڈی دی گل ہوئے تے مشرف جنجوعے دا نام نہ آئے، ایہہ وی نہیں ہو سکدا۔ اج گل کراں گے اسیں پاکستان کبڈی بلکہ دنیا کبڈی دے نامور تے ہیرے جاپھی مشرف جاوید جنجوعے دے بارے چ۔ ناں ایہدا مشرف اے تے پنڈ ایہدا باٹھ اے۔ ناں ایہدا مشرف اے تے پنڈ ایہدا باٹھ اے۔ جگ سارا جاندا کہ کوڈی دا ایہہ راٹھ اے۔ مشرف واقعی کوڈی دا راٹھ سی۔ بڈھا ہو گیا شیر، بڈھا ہو کے وی شیر ہی رہندا۔ تھوڑا جیہا مشرف جنجوعے دی ابتدائی زندگی بارے جاننے آں۔ مشرف جنجوعہ 4 اگست 1983 فیصل آباد دے پنڈ باٹھاں چ خادم حسین جنجوعے دے گھر پیدا ہویا۔ گورنمنٹ ہائی سکول فیصل آباد چ مشرف جنجوعے نے جیہڑی کوڈی کھیڈنی شروع کیتی۔ پاکستان چ موسٹلی جیہڑے لوک نیں اوہ ہائی سکول چ کوڈی دا سٹارٹ کردے نیں، کیونکہ سکولاں دے درمیان کبڈی دا میچ ہوندے نیں۔ مشرف جنجوعے دا وڈا بھائی حماد جنجوعہ، جیہڑا کہ بہت تگڑا جاپھی سی تے انٹرنیشنل لیول تے اوہناں دا ناں سی، مشرف اوہناں نوں ہی اپنے استاد مندے نیں۔ 2001 چ مشرف نے 19 سال دی عمر چ پہلا انڈیا دا ٹور کیتا تے انٹرنیشنل میچاں چ حصہ لیا۔ مشرف واپڈا تے پولیس ولوں ڈفرنٹ دوراں چ کھیڈدے رہے۔ مشرف جنجوعہ صاحب جیہڑے سن، پاکستان دی طرفوں پنجاں ورلڈ کپاں چ حصہ لیا، کجھ ایشیا کپ چ حصہ لیا، ٹھیک ہے۔ تے ایہناں ورلڈ کپ چ 14 دے ورلڈ کپ the final وی شامل ہے، ایشیا کپ دے فائنل وی شامل نیں، جنہاں چ سکھی سراواں والے، سندیپ لدھڑ، ایسے ایسے ساہی جیہڑے ڈکے نہیں سن جا سکدے تے مشرف جنجوعہ سامنے کھلو کے اوہناں نوں ڈکدا رہیا۔ یو کے، کینیڈا، یورپ، ہر جگہ تے مشرف جنجوعے نے کوڈی کھیڈی تے ایہنوں دنیا چ دی وال یعنی دیوار دا نام ملیا۔ مشرف بارے فرمایا سی اک کمنٹیٹر نے، اوہنے کہیا مشرف جنجوعے نوں دتا شرف اللہ۔ گرنال گھنور نوں ایشیا کپ دے فائنل چ جپھا لایا سی۔ اک کمنٹری والے آکھیا سی، مشرف جنجوعے نوں دتا شرف اللہ، جنہوں پھڑدا پھڑ کے ڈھیر کردا۔ مشرف جنجوعے نوں دتا شرف اللہ، جنہوں پھڑدا پھڑ کے ڈھیر کردا۔ بھن توڑدا مولی دے وانگ یارو، گھڑی پل دے وچ نہ دیر کردا۔ مشرف مشرف سی۔ جنہاں لوکاں نے مشرف جنجوعے دی کوڈی ویکھی ہے، اوہ جانن گے کہ مشرف ورگا پلیئر ماواں نہ جمدیاں تے نہ ایہو جیہا پلیئر روز ہوندا ہے۔ گراؤنڈ چ کجھ خوبیاں سن جیہڑیاں مشرف جنجوعے نوں باقی سارے پلیئراں توں تگڑا بنا دیندیاں سن۔ اک تے جنجوعہ ہر ٹائم جیہڑا ہسدا رہندا ہوندا سی گراؤنڈ چ، خوش اخلاق، ٹھیک ہے۔ سپورٹس مین شپ ایسی کسے کبڈی دے پلیئر چ نہیں، مینوں نہیں لگدا ہوئے جنی مشرف جنجوعے چ سی۔ کدی کسے پلیئر نال اوکھا نہیں ہونا، ٹھیک ہے، ہسدیاں رہنا، جپھا ہو جانا تاں وی ہسنا، نہ ہونا تاں وی ہسنا، ٹھیک ہے۔ دوسری گل، ماڑے ساہی نوں نہیں پینا۔ جیہڑا ساہی سب توں تگڑا نا، لگدا کہ کسے کول نہیں ڈکیا جانا، مشرف جنجوعے نے اوہنوں ہی ہتھ لانا۔ ہتھ فیر ایویں نہیں لانا، گٹا پھڑنا یا لتیں ڈگنا۔ مشرف جنجوعے نے اتوں ہتھ لانا، فیر اوہدے اگے کھلونا، اگے کھلو کے فیر ایہنوں ڈکنا تے ساہی نوں وی پتہ لگنا کہ مینوں مشرف جنجوعہ لگا۔ مینوں نہیں لگدا پاکستان the history چ کبڈی چ کسے جاپھی نے اینی عزت پائی ہوئے جنی مشرف جنجوعے نے پائی۔ اللہ اوہدیاں عزتاں سلامت رکھے۔ تے گٹ پھڑن دے معاملے چ مشرف جنجوعہ جیہڑا اوہ ساری دنیا جاندی ہے۔ سمجھو گٹ نوں الفی لگ جاندی ہوندی سی جدوں مشرف جنجوعہ پھڑ لیندا ہوندا سی۔ ٹھیک ہے، پوری دنیا چ اپنا پاکستان دا نام روشن کیتا، کوڈی دا نام روشن کیتا، ٹھیک ہے، اپنے ملک دا تے اپنا وی نام روشن کیتا۔ پاکستان نوں فخر ہے۔ تے باقی ستارہ جرات یا اراں پراں جیہڑے ملدے نیں، پرائیڈ آف پرفارمنس ایوارڈ اراں پراں، اوہ پاکستان چ کبڈی والے نہیں ملدے۔ ٹھیک، ملنے چاہیدے نیں، لیکن کھلاڑیاں نوں۔ مشرف ورگا پلیئر روز روز نہیں ماواں جمدیاں، نہ روز روز جمنا۔ جدوں بندہ ویہندا اوہدے جپھے، بندے دا دل خوش ہوندا، لگدا کہ یار کوئی تگڑا پلیئر کھیڈن ڈیا۔ اوہ کنے آکھیا سی نا کہ مشرف جیہدا گٹ پھڑدا لاہ دیندا اے جھنڈا، مشرف جیہدا گٹ پھڑدا لاہ دیندا اے جھنڈا، مار تے دھون دے پیراں دے وچ سٹ لیندا ای بندہ۔ جیہدے موہرے ہو جاندا اے ڈک دیندا ای ساہواں، دور بھورے جیہے ہو کے سائیں بھج بھج لبھدے راہواں۔ جنہاں مشرف دی کبڈی ویکھی اے نا، اوہناں نوں پتہ اے کہ سائیں واقعی راہواں لبھدے سن تے مشرف راہ نہیں سی دیندا ہوندا۔ جنا مرضی عروج دا سائیں اے نا، بھاویں پاکستان تے بھاویں انڈین، ایسا کوئی تگڑا سائیں نہیں جیہنوں مشرف نے اپنے دور چ اگے کھلو کے ڈکیا نہ ہوئے۔ ٹھیک اے، ایسا کوئی سائیں نہیں جیہنوں مشرف نے اگے کھلو کے اوہنوں ڈکیا نہ ہوئے۔ فیر ایہہ نہیں ڈگ کے لتوں پے کے یا ترلا لے کے ڈکیا ہوئے، مرداں طرح میدان چ پلیئراں طرح اگے کھلو کے ڈکدا سی۔ سائیں نوں وی پتہ لگدا سی کہ مینوں کسے جاپھی نے ڈکیا اے۔ ایسا جاپھی پاکستان ہسٹری چ مینوں نہیں لگدا دوہریا اے۔ جنی عزت مشرف جنجوعے پائی اے تے جنی سوہنی تے جنی سپورٹس مین سپرٹ نال مشرف جنجوعے نے کبڈی کھیڈی اے، سلام اے۔ مشرف جنجوعہ، اللہ تینوں سلامت رکھے۔